محمد والے محمد کے حضور میں اپنی نوکری پیش فرمائے اور اس کے ذریعے مومنین کے قلوب و اذہان کو منور فرمائے۔ صلوات پر محمد والے محمد۔ دوبرہ وارث امام زمانہ علیہ السلام، بسم اللہ الرحمن الرحیم، رحمٰن ولی کل فجت ابن حسن، صلوات علیہ وعلیٰ آبائہ بہاں جساتم وفی کل ساعت، من ساتر الونہا ولی معفظن وقائدن وناصرن ربین رائن فتاعتن وزن فاتون وطمت فیہا طویلہ، رب صلی اللہ محمد وعلی محمد۔ اللہ عبادت قبول فرمائے، آمین۔ واجب بانیان دی صفی عذاب عشقائی قبول فرمائے، انہاں دے مرحومین دے درجان بلند فرمائے، آل محمد دے دامن جگہ نصیب فرمائے، لواء محمد سایہ نصیب فرمائے، اتنے بیٹھے حسین دی پاک اماں تہاڈا ہر قدم عبادت شمع فرمائے، اتنی جولی اولاد واسطے دین بی بی دی جڑی جولی دے صدقہ حیاتیاں دے وارث عطا فرما، اتنے بیمار مال صحت عطا فرما۔ اس وقت تک کوئی مرد مستور موت نہ ویکھے جب تک چوڑن دا زمان نہ بناوے، میرے اللہ تو چوڑن دی عزت دا واسطہ ایران دی حفاظت فرما، پاک بی بی دے روزے دی حفاظت فرما، لکھاں دی دعا ساڈے وارث دے ظہور تادی فرما، دعا منی قبولیت دی خاطر مل کے بلند صلوات لا حجم ڈھیرے واجب سمجھ کے ناظم کائنات وارث امام زمانہ دی امن تے اونچی صلوات تلاوت فرماؤ جی۔ اجازت دیجیے تنخواہ شروع کر دیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات آیا بکی ماں دی قبر اٹھے،
पढ़ना थोड़ा काम सुनना। अच्छा मैं जो आवा बार कभी तो पढ़ा नहीं तो वापस करो जाए मेरे आवन का फायदा है। ये करीब तो रोज लाओ तेरा काम भी सजदा है तेरा। तो आए इस वास्ते तो जो है अकीदे को ले सकते हुज्जत खुदा मासूम इमाम फरमाता है वो
اس بندے کی چھوڑی میں خود آئی تھینک یو لگ لگ مجھے بدل کر رہا ہے وہاں پر شو میں نے جڑا شدا فرعون نمرود کا رزق بند نہیں کرے تو عزادار کا کی میں بند کر سکتا قتل کر رہے جی رسک کی وجہ چلو انجا کندو بچ پانی جی رسک کی وجہ کہندا حق خاص رہے رسک دی وجہ ستر دی قدر دے لو لفظ اپنا جانا سب تو چھوٹا نہ اور بادشاہ حسین دا میں انا خسن نال بندا وڈا نہیں بندا این کرن نال بندا ہے پھر معصوم فرما رہے ہیں ان دے کولو نہ ڈر جڑا تے میں تیرے کولو بدلہ لے سکدا ان دے کولو ڈر جڑا تے میں کریم اللہ تے چھوڑ دتی جس تو وڈا عادل کوئی کرو خمس دیتا سو جو اے بندہ مولا کھولا ہے تو کہ بادشاہ جتنے مقروض مالک کر زدہ فرمائے تو کہ مولا پیسے میں ہوں دے دیونے قرضہ میں دے دیونے روزانہ دے میرے واپس کر مولا سچ پوچھو تاری جوڑی جی یہ اس آگے کی تھی ہے میں نے تکلیف بڑی ہوئی مولا پریشان امام فرمائے پریشان نہ ہو شہر تے دے لگا ون دے کالے رنگ دا پتھر دے اس کو میرے سلام دے میں یا علی مدد بلا مدد مشکل حل ہو سبحان اللہ بابا جی عقیدے والے تر پہ شہر دے دے رہے جی کالے رنگ دا پتھر مولا دے سلام دیتے یا علی مدد بلایا پہلے آئے کالا بلیک وقت بن گیا گولڈن پہنچ گئے ہاتھ میں میرا سلام ہے جڑے ہاتھ انہاں دی تائی دے جو بھی انہاں ہاتھ تے خالق نہیں ہوندے ذریعے رضا نال سونا بن گیا چاک گھر لایا آیا ان نال ایک ٹکڑا جدا کر کے ان دا قرض ادا کر کے دوجے دے امام دا بھائی جان دا جا سا دوجے دے امام دا شکریہ ادا کرن آیا قدم چوں کے دے مولا تواڈیاں مہربانیاں تواڈیاں لجبانیاں روز سر کا دی بلائی مولا سکھیاں مولا فرمائے بندہ نہیں آیا شکریہ میری گل یاد ہے جڑا صبح اٹھتا ہے وہ کامیاب ہوں مقصد پورے وہ دنیا پہ آن کا مقصد ہی میں آخر رزق اس دے ہونا بندہ نماز پڑھتا ہے لالچ کس چیز کی بول سارے بولو نماز پڑھتا لالچ جنت زکات دینا لالچ حج تے لالچ
اچھا فیصلہ تھے دیتے میں انتظار ختم پہ کرے نا مجلس امام حسین علیہ السلام ہے نماز پڑھ دے لالت جنت زکات دیں دے حج جتنے راشد نیک کم کریں دے لالت ہے جنت میں انہ کے جنت واسطے دین رات محنت تو خرچ ودا کریں دے جنت دے مال کون ہے سفر اوکھے
ماز دوئن ایک دا نام کربلا تے دوجے دا نام بندہ میر ہے کہ شام تے ہائے نہیں نکلی پھر آن دے وچ علی بہن پوچھ دی اینا چوکھا کیڑا ہے سیدہ دے شان نہیں ہائے واسو سیدہ دے شام بابا جی تو دی لڑ دی ہائے تے ہائے دی قسم ہے بی بی ا دی نہ گھبرا کربلا تو اپنے نام چکار میں وعدہ پے کرے نہیں ہے جتھے شام کو سے اوتھو ٹر کو سا شام 14 ورسا جدا بہن بہن مرحبا مرحبا میں وعدہ پے کرے نہیں جتھے تو شام کو سے اوتھو میں ٹر کو سا حسین ہی میں لکھ کے تیار ہے سیدہ دے ولی دے دربار ان فراق دم نہ کے علی تے کلے بہن براند دے کی علی سپاہی کے پیا گئی کلا میں اے بہن گلا سنی سیدہ دے تم دی جائی کہ میرے نانے دے شہر بی بی علی محسن کے راہ جنازہ بھول گئی ان ساری ماں نو بے موسم ضعیف کی گئے بی بی علی میں کلا نہ بننے دے شہر ان براد اچھے روے کی ابھی میں کلے آن نمون نمون بچے یہ دامن پکڑو ہے تو بہنا جی میں کلے آن گلہ بھران آلتی کہنے دروازے تے سمجھ گئے بھلو جنہ دی آئے نکلی ہے منظر اچھا فضل دی ماں اباہلے قدم چاہ دو تھے جتا حل مالا بچ دے سینے کے سما کے وفا مدے درس پرے دین در تے حقل ماری اس غازی مدینہ اجڑا رہا ہے میں حیران ہوں کہ بندے نے سم تیاری تے جڑا تیاری تے ہے نہیں کر سکتا شہادت بے شک نہ رو سوکھی چڑی نبی دی ہندی المالا تے تے کو کہیں ہوا ہے میں کو جلدی دسا کہ بی ادی جے میں کو روایا باپ کھڑے رہن دے المالا تے کون تے کو بی بی ادی بہن بھرا پر رہن دے کتنا ٹائم ہو گیا بھرا کی نہیں رہن دے تے بہن ونجن نہیں دیندی کتنا بابا جی جلدی چھے بچڑا یاد نہیں المالا تلوار چاہی زمین تمبی ٹھیک ہاتھ رکھس حسین دے قدمات اے 70 دے واسطے پچھ لفظ دی محنت کیتی دوجا ہاتھ علی دے قدمات عباس دے ہاتھ پہچان کے آدھی لگا وانی میرا زامن آ گیا ہے یہ دیا ٹر وانی تیری پابندیاں بھلا بھائی جنا دی ہے نکل گئی مرحبا مرحبا میں انا او ہاتھ کدا بھول دے جنہ ہتھا تے مان ہو علی دی دیاں تے مان دا نام عباس ہے ہائے بابر پر دے 28 رجب نو وطن تو روندی ٹڑی تے کربلا دے آنے اتے جتھے عباس نو ویکھیا اک وین کر کے آ دی اے تو ہے تے میں ہاں کافی تے نو ویکھ میری لکھ تے تک نہیں پوندی عباس دے اتھرو اس دے تے اے نگاہ مقدمہ دے پاس بی بی خیر تے ہے بہن میرا کیوں کروں دے ہو بی بی ادی المالا میں تے پتر مان پالے غازی میرے حسین نو سخت لائے کے پیدا کر لے بی بی میں پہلے ہی میں دے درجی میں کاری قرآن دو علی دی دیا دی اکی اپنی مرضی آج میرا حکم حکم دن آئے دو میں حد قدمہ تلا کیا دے بیرا کل منوا دے ہر میدان چیئے جملے آگ سو پبندیاں نہ لگیاں تنے حسین لائے زامنا تیری چاہت مرحبا بن گئے کربلا قبول ہوں گی سا پچھلی جھولی بدہ ہمیں بی بی ادی میں جی میں دین دی پیاں اینے واپس لے سکو کہ جناب عبداللہ نال مدد سے سب بیمار کتھوں پوری زندگی المال عباس دی تاکہ آلے ہوں اے جڑا جیوں دا لفظ نا جو بھی شبیر کے سامنے استعمال ہے سامنے جیوں دا لفظ نا نہ کرے حسین دے اگے چلے استاد نے بھی دین چاہیے کبھی لڑ دی ہاں تے ہائے دی قسم میں پہلا موقع ایسا جڑا بڑے دروازے تو واش نہیں باہر ہے نا الما لباس اگے نہیں تے موٹے نال موٹا برابر کردا ہے سیدہ دے الما لا اج میں غریب سمجھے برابر دے مولا اگے تو اج دے چرن فرق مسائل وچ منت نہیں دل دا درد دے وسے کیویں اجڑے کیویں اگے تے اج دے چرن فرق اگے ٹردا نوکر بن کے اج تو رہا زامن ہر زامن دا کم ہے اگے کڈ کی وچ دا تو بتول دا پتر مولا
پاسنالی واسطے دردانا کوئی اک چاک ویکھیو نہیں اک نہ کٹلاں بہو رنے کربلا دا مسافر سیدہ دے علماں اپنی سنائی گئی پھر ایک میری سن ایسا طرح کی مینوں یقین ہے ہر بندے دی بے بس آئے نکل رہے سی سیدہ دے اج تو میرے نال ہے میرے نال نہ ہوے تو میری کنڈ پیچھے ہوے میری کنڈ پیچھے نہ ہوے غازی تو گھر ہوے میں جتھائی ہوا تیری زندگی وچ مینوں کہے کو جڑا یا تیرے بعد مینوں ہر کا مارنا ہے میرے ماں دربار غازی دا سنتے کا مولا تو سنوکرہ دی منت نہیں کی تھی سیدہ دے دلی وفائے زمانہ جان دے علی دا پتر میں وعدہ کرا میرے نال کوئی پتر بھرا نال میں اس میں کلا آسان اب مولا تو مقابلت دے من علی دلتر دی قدور دے سیدہ دے غازی کی طرح کوئی خیبر دے در کو بھاری نہیں تیرے آمن کو دے نلک سکتے میرے تو دے جو شبیر اندر ہیں امامت پہلا قدم اندر رکھتے ہیں انہیں کمینے تو کرسی چھٹ گئی شبیر کے سامنے کرسی رکھتے ہیں اکبر کا بابا کرسی تو بیٹھے ایک ظالمہ دا ہو جائیں کہ میرے ہاتھ پہ ہاتھ رہا سیدہ دا انو عام سمجھے گا گردن کٹانی سوکھی تیرے ہاتھ پہ ہاتھ رکھنا بولو اوک ظالمہ دا بیت نہیں میں کریں گا وطن چھوڑ سردار لوگ ہی بیٹھے بڑے کو گل پوچھتا ہوں ہمیشہ سردار ریائے انوار سکتی ہے نکل جاؤ تو ٹکر ہے ریائے سردار کو اکھے شبیر فرمائے تو ویسے تھوڑے بندے آئے کی تھی ظالمات ہیں آج رات تو رہا سیدہ میں تو ویسے ایک اور ظالم بیٹھا تھا حسین کل رہے موقع ضائع نہ ہونے اس کو اشارہ کیتا ہے مظلومیت لے دے شبیر فرمایا اللہ اکبر حسین دے ہوٹھاں دی حرکت کو سمجھن والا عباس آئے دروازے تے معلوم ہوندا ہی کوئی پہاڑ پھٹ گیا المال دا پہلا قدم اندے رہ بابا جی ایک ایک بندے تے میرے کہہ دے کان اب تو دے چل دے ہاتھ والا جن نے ہاتھ والا بنائے ہاتھ واسن شبیر دی آنکھاں وسیاں غازی دے گل وچ بھائی پا کے دے میری چپ دے وی تو چپ کر ون میرے بابے دی تصویر ہے اے وطن مدینہ ساڈا نہیں ساڈی کاروال ہے جاگیر سطر آیا کیے سیدہ غازی میں تو آج دے بعد شہید سمجھ آتے بین کو سمجھ اسی شلس آئے دے بدلے کربلا میں تو میں سیدہ نے میری چپ دے دی تو چپ کروان میرے بابے دی تصویر اے وطن مدینہ ساڈا نہیں ساڈی کاروال ہے جاگیر میں کو آج دے بعد شہید سمجھ ات بین کو سمجھ اسیر سیدہ دل راضی میں دل ایک میں غریب ات جنان دے عباس جے نوکر ہوئے میں دعا پہ مانگنا شاء اللہ کہیں دا مان نہ روئے مان روئے تا پورا گھر روئے ہاشمی دے مان دا نام ہے عباس میں نے ہی کگل دسا جنان غازی میں روئے دا دیتا پاکو کدھے چھپ کدھے دے کہیں بھی جورت نہ پڑی یہ سب تو پہلے پچھن بھی کوشش کی کیوں بنا جناب عبداللہ ہے مولا تو سکیے وعدہ کی پہ صحیح وعدہ وعدہ پا رہا ہے وطن چھوڑے سے سانجی ہائی کرے بین دے نیڑے آگے مولا تو توڑے نال کون کون ویسی سیدہ دے میرا عباس ویسی مولا ضرور لائے مجھے میں توڑی کمر بزور ہے اس بچے نے رشاء اللہ ماں پیوں نصیب ہو فرمائے میرے نال میرا سجاد ویسی میرے نال میرا اکبر ویسی مولا ضرور لائے مجھے تو سمجھے کو نہیں تو کم نمر نہیں آمدی سیدہ دے میرے نال میرا قاسم ویسی آن محمد ویسی کوئی سننی گئی تھی نہ میرے ماجی دے دین کی قصد فقط تو سٹھا صاحب بڑے رومن علی شکل بنا بے ملازی بندہ ماں دی گول کو لائی کے مسائل سنن لگے ناکی آلے دی ہائے نہ نکلی ارمان لگ سی سیدہ دے میرے نال میرا اصغر ہوئے سر اے آقا جی میں ہونا ہے کی تگی
حیم اللہ اصغر او تعالی ستارانی اندر سیدہ دے میرے نال اصغر دی امائی وجن ہے شلائے دے بدلے کر بلا ویکھوا دے مولا پردادار تے صفا جنے ہاتھ اللہ بنائے ماتم آسن سیدہ دے میرے نال علی اکبر دی امائی وجن اتنے تائی تھی قائم سیدہ دے میرے نال میری خالی جھولی آلی بیڑی میں بندہ میر سے جندی آئے نہ نکل سی بابا جی عبداللہ غش کر گئے نوکرہ تلیا ملیا غش تو افاقہ لے آئے اکبر دا بابا دے اپنے آپن سنبھال جگر تے ہاتھ رات میری اگلی گل چھوڑ اگر تین اجازت دیتی میری آلی آئی نال آدھے وہ زمانہ ہاتھ ماتم کی لکیر بیبیاں دی میں اجازت منگ رہی ہیں
Oh,